انس لک نوں آکھساں۔ مہر قاسم کاروان صاحب، استاد محترم، پنجابی ادب دے نامور لکھاری، انہاں دے حکم دی تعمیل کردے ہوئے سبق حاضر خدمت ہے جی۔ مہر صاحب، کہ ڈھاندے ڈگدے تیری چوکھٹ تے کیڑے اج سرکار آ پمدن۔ واہ۔ واہ، واہ۔ کیڑے اج سرکار۔ واہ۔ ڈھاندے۔ بڑا لفظ کیڑے۔ ڈگدے تیری چوکھٹ تے کیڑے اج سرکار آ پمدن۔ کسے بہوں لاغرض طبیب دے در تے جویں انس بیمار آ بیمار آ پمدن۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ تے رکھیں یاد جے سن لے رب اکبر۔ جی۔ ہاں۔ نیویں انج سردار آ پمدن۔ ہاں۔ جویں بال مہار نوں تنکے چا اٹھ گوڈیاں بھار۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ مہربانی۔ کیا بات ہے، کیا بات۔ مہربانی۔ زندگی ہووی۔ مہربانی۔ زندگی ہووی، زندگی ہووی۔ مہربانی۔ اک دوہڑا ہور۔ اور مہر قاسم دے حکم دی تعمیل کردے ہوئے کہ لت رکھن دی تھار جے ڈھیہ جاوے، پچھے بہن دا کملیا تھاں بندا ہے۔ ہاں۔ جے گھر سنگتاں مگر لڑا چھڈیے، چنگا سجن جہان تے تاں بندا ہے۔ واہ واہ۔ تے ہویا اے دستور جو قدرت دا۔ جی۔ بچہ کاں دا آخر کاں بندا ہے۔ اوئے ہتھ لڑدن انس شکاریاں دے، پکھواں دا پڑ تے ناں ناں بندا ہے۔ واہ۔ مہربانی، مہربانی۔ جی، مہر صاحب کول سننے آں۔ جی۔ دو دوہڑے مہر صاحب توں سننے آں۔ جی، حکم دی تعمیل ہوسی، کالوانہ صاحب دی حکم دی تعمیل انتہائی ضروری ہے۔ جی، بسم اللہ۔ تے ارشاد۔ چڑھ کے ازمائش دی سولی تے میں مارتھ اعتبار بچایا ہے۔ واہ، واہ، واہ۔ مارتھ۔ پہلاں زندگی ڈھول دے نال آئی ہے، پچھے میں دیدار بچایا۔ پچھے میں دیدار بچایا۔ باقی ہر شے دا تے لا چھوڑی، بس ہک کردار بچایا ہے۔ مینوں ملک جواری تاں آہدا ہے، جوا کھیڈ کے یار یار بچایا۔ واہ مارتھ، واہ، واہ۔ زندگی دراز ہے۔ اک دوہڑا سائیں ہور۔ اور فرمائش آئی رجوکا صاحب دی، رجوکا دبئی والا ساڈے چینل دا ہے یوٹیوبر، بالکل۔ انہاں دی فرمائش آئی تے اس واسطے۔ سانگا گڈھدیاں ہویاں دل وچ عہد آہی، دوواں سنگیاں عہد وفا کیتا ہے۔ واہ۔ انہاں کنڈ پچھوں سانوں کنڈ کیتی، اساں کنڈ دا ہی ڈھیر حیا کیتا۔ واہ، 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 واہ۔ اساں مارتھ، اساں مارتھ توڑ نبھا چھوڑی۔ ہاں۔ انہاں جا جا، انہاں جا جا سانوں رسوا کیتا ہے۔ اساں اپنا فرض ادا کیتا ہے، انہاں اپنا فرض انہاں اپنا فرض ادا کیتا۔ تے کالوانہ صاحب نوں سبق اک سنیندے ہویاں اک دوہڑا اور آخری دوہڑا، قطعاً آخری۔ کیا بات۔ کہ تینوں رب سائیں رتبہ جو دتا ہے، تیرے کوئی نہیں وہم گمان دے وچ۔ واہ۔ تیری ذات افضل کائنات وچ، رکھ مارتھ ڈھیر دھیان دے وچ۔ اور اکھ جھمکے تاں لہہ تخت نوں آویں۔ اکھ جھمکے تاں لہہ تخت توں آویں، ایہہ طاقت ہے انسان دے وچ۔ اور کتا رہ جے تیری صحبت وچ، اوہدا آندا ہے نام قرآن دے وچ۔ کیا بات ہے جی۔ نواں کلپ۔